بسم اللہ الرحمن الرحیم انما المؤمنون الذین آمنوا باللہ ورسولہ ثم لم یرتابوا۔ میں کو پاک محمد عربی دیں فرمان سنے دیں موت آویں، جیندی ذات قدیر ہے ہر شے تے ان دی شان سنے دیں موت آویں، تے میری یار دعا قبول تھیوے اران سنے دیں موت آویں، ساہ نکلے قاصر سجدے وچ قرآن سنے دیں موت آویں۔ انتہائی قابل احترام معزز سامعین کرام، دوستو، بزرگوں اور بھائیوں، وقت چونکہ انتہائی مختصر ہے، میرے ذمہ جو ٹائم لگایا گیا میں کوشش کر کے بھی وہ ٹائم جتنی تقریر نہیں کر سکتا، چونکہ نماز عصر دا وقت بھی قریب ہے اور مہمان علماء کرام بھی تشریف فرمائیں، اور میں بھی خانپور اگتے سفر کرنا ہے، مغرب دے بعد اتاں بیان ہے۔ میں کوشش کرے ساں تھوڑے وقت دے اندر بلا تمہید اپنی بات کو شروع کر کے چند ایک باتاں تساں احباب کو اپنے اور تواڈے فائدے واسطے سنا سکاں۔ اللہ پاک کول دعا ہے اللہ تعالیٰ قرآن و سنت سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ محترم سامعین کرام، جو آیت مبارکہ میں ناچیز طالب علم نے تساں احباب دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کیتی ہے، یہ سورۃ الحجرات دی آیت نمبر 15 دا پہلا حصہ ہے، جن دے اندر اللہ پاک نے اعلان فرمایا انما المؤمنون الذین آمنوا باللہ ورسولہ، کہ مومن صرف اور صرف او لوگ ہیں، مومن صرف اور صرف او لوگ ہیں آمنوا باللہ ورسولہ، جڑے اللہ تے ایمان گھننا من اور اللہ دے سونے رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے ایمان گھننا من، تے انہاں دے ایمان دی کیفیت کیا ہوئے؟ ثم لم یرتابو، او ایمان گھننا من تو بعد او ایمان دے اندر کہیں قسم دا کوئی شک نہ رکھ دیو۔ کیا مطلب؟ یعنی ایمان ایسی چیز ہے کہ ایمان تو بعد ایسے کچھ مسائل پیدا ہو سکتا ہے، کتھائیں عقل رکاوٹ آسی، کتھائیں برادری رکاوٹ آسی، کتھائیں علاقے دا ماحول اور ریت روایت رکاوٹ آسی، کتھائیں رسم و رواج رکاوٹ آسی، کتھائیں دنیاوی قانون رکاوٹ آسی۔ ایمان دا تقاضا یہ ہے کہ اللہ تے ان دے رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے ایمان گھننا من تو بعد ثم لم یرتابو، ان ایمان دے اندر کہیں قسم دا کوئی شک نہیں کرے۔ علاقے دے لوگ کچھ ودے آکھن، علاقے دے مولوی کچھ ودے آکھن، علاقے دے وڈے چھوٹے کچھ ودے آکھن، علاقے دا قانون کچھ بھی ہوئے، حتیٰ کہ بندے دی عقل بھی کچھ آدھی ہوئے، جڑے ویلے اللہ تے ان دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم تے ایمان گھننا ہے، والعقل دی نہیں مننی، علاقے دے لوگاں دی نہیں مننی، رسم و رواج تے ریت تے روایت دی نہیں مننی، بلکہ مننی ہے تے اللہ تے ان دے رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی بات ہندے تے ہی یقین کریں۔ این حوالے نال پہلی جو بات میں تساں احباب دے سامنے پیش کرنا چاہنا، غور کرنا، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے ایک صحابی ہیں جڑے سفینہ دے نام تو مشہور ہیں، انہاں دا ایک شاگرد انہاں دے کولو حدیث دا علم حاصل کرنا رہی، پڑھن تو بعد آکھن لگا استاد جی اتنی دیر تارے کولو پڑھدے ہوئے تھی گئی ہے، تو آدھا نام سفینہ ہے، مانا کشتی ہے، یہ نام تے نہیں ہوندہ بندے دا، یہ تے کنیت ہو سکتی ہے، لقب ہو سکتا ہے، تو آدھا اصل نام کیا ہے؟ اپنا اصل نام تے دسو استاد دے اصل نام دا تے پتہ ہوگا۔ حضرت سفینہ رضی اللہ تعالیٰ عنہ فرماون لگے میں اپنا اصل نام تے کو نہیں دسنا۔ علماء کرام تشریف فرمائیں، پوچھو نبی علیہ السلام دے این صحابی دے اصل نام دے ہوتے اختلاف ہے، کہیں عبد الرحمن نے لکھے، کہیں کوئی بیا نام لکھے، یعنی اصل نام آج تک نہیں پتا۔ کیوں نہیں پتا بھئی؟ حضرت سفینہ رضی اللہ عنہ خود بیان کریں کہ اے جڑا نام سفینہ ہے نا، اے میں کو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے دیتا، اور ہی نام نال میں کو اتنا پیار ہے کہ میں اپنا اصل نام بھلا دیتا۔ ان غور کرائے نبی پاک نے نام کیویں دیتا؟ حضرت سفینہ رضی اللہ عنہ فرمیندن اساں سفر پہ کرے دیا، دوران سفر ایک دوست آکھن لگا یار میں تھک گیا، میرا سامان ذرا چواویں، میں ہوا کہ تو تھک گئے، تو اپنا سامان نہیں پیا جا سکتا، تے میں تیری کار بندہ، میں بھی تھک سکتا،
میں بھی تے اپنا سامان چاہتی کرنا. ایک بیا دوست آکھن لگا یار میرا سامان ہی چاہ. بیا آکھن لگا حتیٰ کہ 7 بندے کٹھے تھی. حضرت سفینہ آدن میں حیران ہاں بھئی انہاں کلے کلے کول انہاں دا اپنا سامان نہیں چاہتا میں تے میں کلا انہاں 7 بندیاں دا سامان کیویں جیسا. حضرت سفینہ رضی اللہ عنہ آدن جڑے ویلے بات تھیندی پئی آئی ہوں ویلے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ڈٹھے اور آپ نے فرمایا احمل فانما انت سفینہ. اے بندہ دے دا کیا کھڑا ہے چاہ سامان کیونکہ اللہ نے تیکو کشتی بنا دی تھی. تو سامان چاہ گن سے. ہن غور کرنا ذرا ایک سائیڈ تے عقل آئی ایک سائیڈ تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی بات آئی. عقل اے آدھی آئی کہ اے سامان نہیں چاہ سکدا. عقل اے آدھی آئی ایک بندے دا سامان ایک بندہ نہیں پیا جا سکدا تے کلہ بندہ ہی نہ 7 بندے دا سامان کیویں جیسے. سفر ہو بھی کریں دے پہنے سفر اے بھی کریں دا پہنے. عقل اے آدھی آئی کہ اے سامان چاون ممکن کہیں نہیں لیکن حدیث مصطفیٰ اے ہے کہ سامان چاگن. حضرت سفینہ رضی اللہ عنہ فرمیندن عقل دا پچھا نہیں کیتا بلکہ ایمان دا تقاضا حدیث تے یقین رکھنا. میں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث تے یقین رکھ کے اس 7 بندیاں دا سارا سامان چاہ کے اپنے مونڈے تے رکھیم ایمیں لگدا ہا اے تے 7 بندیاں دا سامان ہے. کوئی 7 اٹھاں دا سامان بھی میری کمر تے میرے کندھے نے رکھ دے وے تے او سامان بھی میں آسانی نال چاہ گنساں کیونکہ نبی پاک نے فرما دیتا احمل چاگن کیونکہ اللہ نے تکو کشتی بنا. عقل کو جا دی ہے لیکن ایمان دا تقاضا یہ ہا جو کچھ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرما دیتا ہے ہوں کو مننا ہے. عقل دی نہیں مننی نبی پاک دی بات مننی نے مسئلہ آسان تھی گئے کام سوکھا تھی گئے. دوسری بات تے غور کرنا روایت صحیح البخاری دے اندر موجود ہے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ایک صحابیہ ہے جنہ دا نام سیدہ ام ورقہ بنت نوفل رضی اللہ تعالی عنہ ہے. نبی علیہ السلام بدر دی تیاری ہے چل بدر دے میدان اچ ونجنا ہے اللہ دے راستے جہاد. نبی علیہ السلام دی صحابی عرض کرن لگی اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم میں کوئی جہاد تے کدی جلو میرا دل آ دے میں بھی اللہ دے راستے شہید ہو میرا دل آ دے میری جان بھی اللہ دے راستے قربان ہو قربان ونیا ایسی سوچ تو لوگو قربان ونیا ایسی فکر تو عورتیں تے دل دی چاہت کیا ہے میری جان اللہ دے راستے قربان ہو. نبی علیہ السلام نے فرمایا جے تے کوئی شہادت دا ہی شوق ہے تے پریشان نہ تھی اللہ پاک تے کو تیرے گھر دے اندر ہی شہادت دا رتبہ دے دے. غور کرنا تو اپنے گھر دے اندر شہید تھی ویسے ایک کس موقع تے نبی پاک نے فرمایا 2 ہجری دے اندر کیونکہ بدر 2 ہجری دے اندر کی تھی 2 ہجری دے اندر نبی علیہ السلام نے فرمایا اللہ تے کو شہادت دا رتبہ تیرے گھر رکھ دے سی. ہن غور کرنا نبی علیہ السلام دی واحد صحابیہ ہے پورے صحابہ کرام اور صحابیات وچوں جے کو زندگی دے اندر لوگ شہید آ دے شہیدہ بھائی زندہ تے لوگ کیا دیاں اے شہیدہ ہے کیا مطلب اے شہید تھی چکی ہے کیوں کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی زبان مبارک وچوں جملے ادا ہوئے ہیں اے بات ادا ہوئی آئی کہ اللہ تکوں تیرے گھر رے شہادت دے سی. غور کرنا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی وفات پاک 11 ہجری دے اندر 9 سال حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی خلافت اور بعد حضرت عمر رضی اللہ عنہ دی خلافت کتنے سال تقریباً 15 سال دے قریب عرصہ 10 سال کو زیادہ عرصہ صحابہ کو شہیدہ آدے رہین یعنی او خاتون ہے جڑی شہید ہو چکی ہے حالانکہ ہائی زندہ لیکن صحابہ شہیدہ آدے ہیں یعنی یہ شہید خاتون ہے ایک اللہ نے شہادت دا رتبہ دے دیتا ہے. لوگوں وال ایویں ہی تھیا اپنے گھر رے چاہی بڑی خاتون آئی بزرگ خاتون آئی ایکو اندے ایک غلام نے تے اندی لونڈی نے منہ دے اتے کپڑا رکھ کے ساہ گھٹ کے شہید کر دیتا ہے. مانا سمجھ آئے لوگوں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی زبان مبارک وچوں جو کچھ ارشاد فرما دین او حق ہوندے او سچ ہوندے مومن دا حق بندے عقل مننے یا نہ مننے زمانہ تسلیم کرے یا نہ کرے لوگ تسلیم کرن نہ کرن اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث دے آونجن تو بعد مومن دے ایمان دا تقاضا ہے کہ اللہ دے محبوب پیغمبر دی حدیث دے اوتے اوویں ایمان رکھے جویں نبی پاک نے فرما دتا. تیجی بات تے غور کرو
حضرت عزیف بن حارث رحمت اللہ علیہ یہ تابعین ایک نیواری میں گزردے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے فرمائے اے جڑا عزیف ہے نا، عزیف بن حارث، یہ بہت اچھا جوان ہے، نیک جوان ہے، صالح بندہ ہے، بہت چنگا بندہ ہے۔ یہ گال کیتی نے وہ اپنے گھر لگا گئے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابین جنہ دا نام سیدنا حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ، یہ گئے ان دے گھر دے اندر تے ان دے نال ملاقات کیتی نے تے آکھن لگے میں صرف اور صرف تیرے کولو دعا کرواون واسطے آیا۔ حضرت عزیف عرض کرن لگے اے ابو ذر تساں تے نبی پاک دے صحابی ہو، میں صحابی نہیں ہاں، میری ساری زندگی دیاں نیکیاں تہاڈی صحابیت والے درجے دا مقابلہ نہیں کر سکدی، تہاڈی شان اعلی ہے، تہاڈا مقام بلند ہے، میں تہاڈے واسطے دعا کراں، تہاڈے واسطے کیویں تساں میرے واسطے دعا کرو۔ حضرت ابو ذر رضی اللہ عنہ فرماون لگے میں تیرے کول دعا کرواون اپنی مرضی نال نمایا، میں نبی پاک دی حدیث دی پیروی کرنے تیرے کول دعا کرواون۔ فرماون لگے کیڑی حدیث؟ میں تے تابعیاں، میرے بارے نبی پاک دی کیڑی حدیث ہو سکتی ہے بھلا؟ حضرت سیدنا ابو ذر رضی اللہ عنہ فرماون لگے حدیث تیرے بارے نہیں، حدیث عمر دے بارے ہے۔ نبی علیہ السلام نے فرمایا ان اللہ تعالی جعل الحق علی لسان عمر، اللہ پاک نے عمر دی زبان دے اوتے حق جاری فرما دیتا۔ عمر جلن بھی علاوے جو بھی علاوے حق لیندے اور سچ لیندے، اور عمر تیرے بارے علاوے، عمر تیرے بارے بولے کہ اے بندہ نیک ہے، اے بندہ چنگا ہے، نبی دی حدیث آدھی ہے، عمر جو علاوے سچ لیندے، عمر تیرے بارے علانا ہے اے بندہ نیک ہے، ایندہ مطلب ہے نبی پاک دی حدیث دے مطابق تو نیک بندہ ہے، میں نبی پاک دی ہی حدیث دی وجہ کل تیرے کل دعا کران واسطہ آیا۔ عقل اے آدھی آئی ابو ذر دعا کرے ہوں دے واسطے، لیکن عقل دی نہیں منی، حدیث دے اسے عمل کرینے ہوئے ایک تابی کلوں دعا کرواون گئے بیٹھن۔ لوگوں مومن دے ایمان دا تقاضا ہے اللہ دے نبی جو فرما دے من عقل منے یا نہ منے حدیث دے اسے ایمان رکھنا ہے، اے مومن دی ایمان دا تقاضا ہے۔ ہی وجہ کو اللہ پاک نے قرآن کریم دے اندر اعلان فرمائے اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ، سارے درود پاک پڑھو، صلی اللہ علیہ وآلہ وسلم، صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابین۔ چوتھی بات تے ذرا غور کرنا، اے شروع وچ میں ایک مقدمہ بیٹھا پیش کرنا اور انشاءاللہ بعد جڑی بات میں عرض کرنا چاہنا وہ بھی انشاءاللہ اپنا درد دل تواڈے سامنے رکھنا ہے، اور اے وقت دی سب تو بڑی ضرورت ہے، اور خاص کر آج کل دے جڑے سارے ملکی حالات ہیں ان حالات دے اندر تے اے چیز فرض اور ضروری ہے غور کرنا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی مسند احمد دے اندر حدیث موجود ہے، حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ ایک نیوار اپنے گھر دے اندر آئے تے اپنی بیوی سیدہ فاطمہ رضی اللہ عنہ کو فرماون لگے اے فاطمہ میں تے کو گارنٹی پیا دینا کل ظہر دی نماز تک میں زندہ رہساں، کل ظہر دی نماز تک میرے اوتے موت نہیں آ سکتی، کل ظہر دے وقت تک میں مر نہیں سکدا، میں فوت نہیں ہو سکدا۔ سیدہ فاطمہ فرماون لگیا اے علی موت دا تے ایک منٹ دا کہیں کو نہیں پتا، موت دا تے پلت بھر دا کہیں کو نہیں پتا، موت تے کہیں ویلے بھی آ سکتی ہے، زندگی تے کہیں ویلے بھی ختم ہو سکتی ہے، موت تے زندگی دے وقت دا علم تے صرف اللہ پاک کو لے، تساں کیویں دعویٰ کر سکتے ہو کل ظہر تک میں زندہ ہوں، کل ظہر تک میرے اوتے موت نہیں آ سکتی۔ حضرت علی المرتضی رضی اللہ عنہ فرماون لگے اے دعویٰ میں نبی پاک دی حدیث دی وجہ تو پیا کریں گا، کیونکہ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال انہیں ملاقات ہوئی ہے۔ نبی پاک نے فرمایا علی کل ظہر تو بعد تیری میری ملاقات ہو سی، اور ظہر تو بعد میں تے کوئی کم آکھنے میں، ظہر تو بعد میں تیرے نال ایک گال کرنی ہے، میں ہی وجہ کولوں آدھا
پیاں ظہر تک میرے اتے موت نہیں آ سکتی کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی زبان مبارک وچوں جملے ادا ہو گئے آپ دی زبان مبارک وچوں بات ادا ہو گئی ہے کہ کل ظہر ٹائم تیری میری ملاقات ہو سی میرے ایمان دا تقاضا ہے اللہ دے نبی نے جو فرما دیتے اوے ہی تھی ونے حق اور سچے نبی پاک دی بات پنجویں بات تے ذرا غور کرنا لوگو حدیث صحیح بخاری دے اندر موجود ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے ترے صحابہ کرام حضرت زبیر رضی اللہ عنہ حضرت علی المرتضی رضی اللہ عنہ اور حضرت مقداد رضی اللہ عنہ یا حضرت ابو قتادہ رضی اللہ عنہ ان ترے صحابہ کرام کو نبی پاک نے اپنے کول سڈے آپ نے فرمایا میرے صحابہ ونجو روزے خاک دے مقام دے اتے ایک عورت دے نال تاری ملاقات ہو سی وہ عورت ویندی پئی ہو سی اپنی سواری تے سوار ہو سی ان دے کول ساڈے خط ایک چٹھی موجود ہے جڑی ساڈے ایک راز کو آؤٹ کیتا گئے ان دے اندر ساڈا راز موجود ہے اے میرے صحابہ ونجو عورت دے کولوں خط گھن کے آؤ غور کرنا لوگو میرے عزیز دوستو بزرگو ذرا بات کو توجہ نال سنائے نبی پاک دے ترے صحابہ کرامن فقیہ صحابہ کرامن عظمت والے صحابہ کرامن شان والے صحابہ کرامن مقام والے صحابہ کرامن روزے خاک دے مقام تے پہنچن وہ عورت دے نال ملاقات ہوئی ہے جڑے ویلے ملاقات ہوئی ہے پوچھے نے کیڑے پئی وینی ہے وہاں کہ میں مکے ویندی پیاں خط تیرے کول ہے وہاں کہ اللہ اللہ میرے کول کوئی خط کہیں نہیں کتھوں آیا خط تے کیڑا خط میں تے اپنے کم ویندی پیاں میں تے اپنی ضرورت کو ویندی پیاں انہاں دے سامان دی تلاشی کی دی ہے جڑی گٹھڑی سامان دی چاتی ویندی آئی ان دی تلاشی کی دی نے خط نہیں پیا ملدا غور کرائے لوگو خط نہیں پیا ملدا حضرت علی تے دیگر صحابہ کرام کھڑے ہوئے خط دے کول موجود کہیں نہیں تلاشی آدھی خط دے کول کہیں نہیں چھان بین تے اے آدھیے خاتین دے کول کہیں نہیں حقائق یہ ڈیس دے پہن خاتین دے کول کہیں نہیں صحابہ کرام دی تحقیق یہ کچھ پہ آدھیے خاتین دے کول کہیں نہیں لیکن نبی پاک دی حدیث آدھیے خاتین دے کول موجود ہے صحابہ کرام اپنی تلاشی تے تحقیق تے چھان بین تے یقین نہیں کیتا یقین نبی پاک دی حدیث تے کیتا لوگو اپنی نظر تے یقین نہیں کیتا یقین نبی پاک دی حدیث تے کیتے نے اپنی سوچ تے فکر تے یقین نہیں کیتا یقین نبی پاک دی حدیث تے کیتے نے آکھن لگے خط دے دے ورنہ ہونے تیری تلاشی گنسوں خط دے دے ہونے تے کو چیک کرنا پوسی یعنی دھمکی لائی نے اون اپنے والائیں چوں خط کٹ دیتا ہے جڑا مسئلہ تے جڑی بات میں سمجھاون چاہتا ہوں یہ ترے صحابہ کرام کو چھان بین دے اندر غلطی لگ سکتی ہے تحقیق دے اندر بھول ہو سکتی ہے سوچ دے اندر چیکنگ دے اندر بھول ہو سکتی ہے غلط فہمی ہو سکتی ہے آج دے مولوی کو کیوں نہیں ہو سکتی آج دے مفتی کو کیوں نہیں ہو سکتی آج دے کئی امام کو کیوں نہیں ہو سکتی صحابہ کرام نے اون وقت کائنات دے لوگاں کو ایمان سمجھائے ایمان اپنی سوچ دا نام نہیں ہوندا امام اپنی چھان بین دا نام نہیں ہوندا ایمان اپنی سمجھ تے فقاہت دا نام نہیں ہوندا ایمان اپنی تلاشی دا نام نہیں ہوندا ایمان او کو آدن کہ نبی پاک دی حدیث جو آکھ دے وے ہوں چیز کو تسلیم کر گنو ہوں چیز کو من گنو تے بندہ حقیقت تک بھی پہنچ ویندہ ہے بندہ اصل بات تک بھی پہنچ ویندہ ہے بندہ حق تک بھی پہنچ ویندہ ہے میں بھی پیغام بیٹھا دینا لوگو آج دنیا دے مولوی ودے آکھن بھلا ایک کیویں ہو سکتا ہے انج کیویں ہو سکتا ہے ایک کیویں تھی سکتا ہے اپنی عقل تے سوچ دے مطابق گل ہی ودے کرن تے نبی پاک دی حدیث دا انکار ودے کرن ایمان اے نہیں لوگو ایمان کیا ہے اللہ دا قرآن ہے اللہ فرمائندہ انما المؤمنون الذین آمنوا باللہ ورسولہ ثم لم یرتابوا ایمان دا پہلا تقاضا ہے اللہ تے ایمان گھننا ہو اللہ دے سونے نبی پاک تے ایمان گھننا ہو زمانے دے سارے لوگ جو مردی ودے آکھن تو آدھے ایمان دا تقاضا ہے اللہ تے ان دے رسول دی بات دے اتے یقین کر مننی ہے تے نبی پاک دی بات میں ساری تحقیق ہی آدھی ہے ساری سوچ ہی آدھی ہے او علامہ صاحب ہی ہیں ان دی جڑی وری پاگ ہے ان دے جڑے وڈے مرید ہیں اتنا وڈا مرکز بنائی بیٹھا ہے اتنا کتاباں لکھ چھوڑے نے اتنا کتاباں بیٹھا پڑھے ہیں او ہی میں آکھ سکتا ہے بھلا او ہی میں تھی سکتا ہے میرے عزیز دوستو بزرگو یاد رکھا ہے کہیں دی پاگ دیکھ کے متاثر نہ تھی وائے
کہیں دی فین فالونگ دیکھ کے متاثر نہ تھی وے اندے پچھو 30,000 بندہ جمعہ پڑھ دے 30,000 لوگ اندے چاہن والن دنیا کو کھڑ کے سلام کریں دیئے دنیا چندہ ایک نام ہے دنیا کو شیخ الاسلام پتہ نہیں کیا کیا دے نام تو جان دیئے جو مردی ودی آکھے لوگوں دنیا محمد پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث ایک سیڈ تے ہوئے سارے لوگ ایک سیڈ تے ہوئے اسا انہاں لوگاں دی پگ دو نہیں دیکھنا انہاں دی فین فالونگ دو نہیں دیکھنا اندے وڈے مرکز تے مدرسے دو نہیں دیکھنا انہاں لکھا ہویا کثیر تعداد دے اندر کتاباں دو نہیں دیکھنا سارے ایمان دا تقاضا ہے اساں دیکھنا تے سونے مصطفیٰ دی حدیث دو دیکھنا تاں ایمان مکمل ہوندا ہے اور تاں مومن بندہ بنتا ہے حدیث مصطفیٰ کیا ہے فلانا ہی یادہ پہ سے فلانا ہی یادہ پہ حدیث کیا آدھی پہ یہ بس ایو کوئی دا کوئی مطالبہ نہیں ساڑے کو سادہ توارے کو کوئی مطالبہ فلانا جو مردی تسا نہ رکھی کوئی حرج نہیں سارے شیخ علامہ صاحب موجود ہیں انہوں نے موجود کیے میں گزارش بیٹھا کریں محترم جناب خالد مرتضیٰ صاحب موجود ہیں انہوں نے موجود کیے گال بیٹھا کریں میں کوئی اعتراض نہیں کوئی بھی مسئلہ ہوئے نہ کہیں کو مندہ پیا کڑینا نہ کوئی کو گالی پیا دینا نہ کہیں کو برا بھلا پیا آدھا اپنی دعوت بیٹھا پیش کرنا لوگو اللہ تے اندے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم تے ایمان دا پہلا تقاضا ہے عقل کچھ ودی آکے زمانہ کچھ ودا آکے ایمان دا تقاضا ہے اللہ تے اندے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دی بات کو مننا بھی ہے یقین بھی رکھنا ہے کہیں قسمی شک اندے اندر نہیں رکھنا ایمان تاں قابل قبول ہے جے نبی پاک دی حدیث سے شک آ گیا ایک کیسے ہو سکتا ہے ایکو عقل نہیں منے دی ایکو فلانا نہیں منے دا جے ہی چیز تے کھلوئے یاد رکھا ہے وہ ایمان اللہ دے ہاں کوئی قابل قبول نہ ہو سکتا 5 دلیلہ میں تیرے سامنے پیش کر چکا چھٹی دلیل حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی بات دیکھیں ابو جہل آیا کیویں میں تھی سکتا ہے بھلا ایک بندہ ونجے اتھاں اسمانہ تے سیراں کرے اے سارے معاملات معراج علی ساری بات دسی ایویں کچھ کرے تے اے بھلا تھی سکتا ہے حضرت ابو بکر رضی اللہ عنہ فرماؤں لگے نہیں تھی سکتا لیکن جے نہ کلمہ توں پڑھنا ہوں آگے آکھن لگے کلمہ عقل دی من کے نم پڑھدا ایمان دا تقاضا ہے نبی پاک نے جو فرما دی تے حق فرمائے سچ فرمائے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم عقل تسلیم کرے یا نہ کرے سائنس اون چیز کو ایکسپٹ کرے یا نہ کرے سائنس دے ہوتے تول کے جے نبی دی حدیث کو مننی تیندہ مطلب ہے حدیث نہیں بھی مننی سائنس مننی بھی ملہ دی تصدیق نال جے حدیث کو مننی اندہ مطلب ہے حدیث نہیں بھی مننی ملہ دی تصدیق تے ایمان کی ترکے کہیں مسلک سے ٹھپے نال حدیث کو مننی تے اندہ مطلب ہے وہ حدیث نہیں بھی مننی وہ مسلک سے ٹھپے دے پچھو کھلوتا ہے حدیث دے منن دا مطلب ہے پوچھ سندہ نے روایت صحیح ہے نبی پاک دی صحیح حدیث ہے آپ دا صحیح فرمان ہے جی فرمان ہے ظلوات جیندے مردی خلاف ہوئے میں کہیں خلاف اور مخالف کو نہیں لیدا میرا ایمان اسی تے سونے مصطفیٰ دی حدیث تے آپ دے فرمان دے اللہ تعالیٰ دے محبوب کیویں ایمان ہونا چاہیے ذرا غور کرائے اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابیاں جنہاں دا نام سیدنا حضرت صاحب بن یزید رضی اللہ تعالیٰ عنہ ہے غور کرنا لوگو حضرت صاحب بن یزید رضی اللہ تعالیٰ عنہ دے کول انہاں دا غلام جن دا نام عطا ہے مولا صاحب ابن یزید حضرت صاحب بن یزید دا غلام عطا ہے اے آکھن لگا اے صاحب عجیب بات ہے تو آدھی ساری ڈاڑھی دیوال سفید ہو گئے تے تو آدھے سر دی جڑی سیڈائن تے پچھلی سیڈ اے سارے وال سفید ہو گئے تے سر دے جڑے درمیانی وال ہیں اس کالے ہی سیاہ ہیں اتنے زیادہ کالے ہیں سمجھ نہیں پیان دی جے بزرگی دی وجہ تو ڈاڑھی دے وال سفید ہو گئے سر دے سیڈانے وال سفید ہو گئے اے درمیان والے وال سفید کیوں نہیں پیان لے حضرت صاحب بن یزید رضی اللہ عنہ فرماون لگے میں کنو جو مرضی تصدیق گھنے جو مرضی یقین اور تسلی منگے دیون واسطے تیار ہاں موت آ سکتی ہے لیکن وال
سفید نہیں ہو سکتے اے وال کالے ہی راسن ہمیشہ اے پوچھن لگا غلام عجیب بات ہے جدن داڑھی دے وال سفید ہو گئے جدن سر دیاں سیڈاں دے وال سفید ہو گئے اے جڑے درمیان والے وال ہیں اے سفید کیوں نہیں ہو سکتے اے ہمیشہ کالے کیوں راسن اے دعویٰ تساں کیویں کر سکتے ہو حضرت صاحب بن یزید رضی اللہ عنہ فرماون لگے اے دعویٰ میں نبی پاک دی حدیث دی وجہ تو کیتا میں کیا مطلب ہے تواڈے آکھن دا حضرت صاحب بن یزید رضی اللہ عنہ فرماون لگے چھوٹی جی میری عمر آئی جویں بال بالاں وچ کھیڈدے ودے ہوندن میں بھی اپنے یاراں تے دوستاں نال کھیلدا کھڑاں اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم کو ڈٹھا میں اللہ دے نبی اتھوں گزردے پیان میں اپنی کھیڑ چھوڑ دیتی ہے اپنے یاراں دوستاں دی محفل تے مجلس چھوڑ دیتی ہے نبی پاک دو دوڑ کے آیا آ کے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال ملاقات کیتی ہے اللہ دے محبوب پیغمبر دے نال جڑے ویلے میں ملاقات کیتی ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے پیار دیتے تے آپ نے پیار نال پوچھے کہندا پتنے تے تیرا تعارف کیا ہے حضرت صاحب بن یزید رضی اللہ عنہ فرمائیں میں اپنا تعارف کروائیں میں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کو میں فلان دا بیٹا ہاں اور میں فلان دا بھائی ہاں نبی علیہ السلام خوش تھی کہ جی میں بال دے سر تے ہاتھ رکھ کے پیار دیویں دے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے میرے سر دے تے ہاتھ رکھیا ہویا تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم سر تے ہاتھ رکھ کے ویلے ایک دعا دیتی آئی بارک اللہ علیکہ بارک اللہ علیکہ اے بیٹے اللہ پاک تے کو برکت عطا فرما دے حضرت صاحب بن یزید رضی اللہ عنہ فرماون لگے جنہ والا تے ہاتھ رکھ کے نبی پاک نے برکت دی دعا کی تھی آئی میرا ایمان ہے موت تے آ سکتی ہے وال سفید نہیں ہو سکتے موت تے آ سکتی ہے بزرگی جتنی مرضی آ ونجے اے وال سفید نہیں ہو سکتے عقل ایہا دیئے بزرگی دے وقت وال چٹے ہو گئے دلیل بھی ہے کہ داڑھی دے وال سفید ہو گئے دلیل بھی ہے سر دیاں سیڈاں دے وال سفید ہو گئے لیکن اے وال سفید نہیں ہو سکتے کیونکہ نبی پاک دی دعا ہے جڑی چیز تو اللہ دے نبی دعا لے دے میں او کو برکت بھلا کیویں نہ مل سی حضرات دی وقار ایمان دا تقاضا ہے اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث بھاویں عقل دے خلاف ہوئے بھاویں سوچاں دے خلاف ہوئے بھاویں سائنس دے خلاف ہوئے عقل دی نہیں مننی حدیث دی مننی ہے سائنس دی نہیں مننی حدیث دی مننی ہے مسل کی تعصب جا کے لوگاں دے پیچھو کھڑ نہیں مننا بلکہ حدیث دے پیچھو کھڑنا ہے اینا نام ایمان ہے کیونکہ کلمہ اساں سونے مصطفیٰ دا پڑھے کہیں مسلک دا کلمہ نہیں سے پڑھیا کہیں جماعت دا کلمہ نہیں سے پڑھیا کہیں برادری دا کلمہ نہیں سے پڑھیا کہیں مولوی دا کلمہ نہیں سے پڑھیا کہیں امام دا کلمہ نہیں سے پڑھیا جے کلمہ سونے مصطفیٰ دا پڑھے سے تے اتباع بھی اللہ دے محبوب پیغمبر دی کرنی ہے پیروی تے نبی پاک دی کرنی ہے یقین بھی نبی پاک دی حدیث تے رکھنا ہے کہ جہاں یقین ہونا چاہیے دے لوگو ذرا میری طرف توجہ کرائے ایک بیمار حضرت امام ترمذی ابو عیسیٰ ترمذی رحمہ اللہ حدیث پڑھ دے بیٹھن باپ بھی انہاں دا محدثہ حدیث دا امام اے باپ آکھن لگا اپنے پوتر کو اے میرے بیٹے اے جڑا حدیثاں تو بیٹا پڑھنا ہے ایک وقت آندا ہے انہاں حدیثاں دی وجہ تو اللہ بندے کو جنت بھی دے لیندے لیکن کئی ایسا وقت آندا ہے انہاں حدیثاں دی وجہ تو بندہ جہنم دا ایندھن بھی بن ویندے اے بیٹا سوال کرن لگا بابا جان حدیث دی وجہ تو جنت تے ملدی ہے اے گال تے منن کو آندی ہے لیکن ایک ایسی تساں بات کر دیتی ہے حدیث دی وجہ تو بندہ بلا جہنم بھی بن سکدا ہے حضرت امام ترمذی رحمہ اللہ دے والد فرماون لگے جی جی حدیث دی وجہ تو بندہ جہنم بھی بن سکدا ہے اے بابا جانو کیویں حضرت امام ترمذی دے والد فرماون لگے ای وجہ کول کیونکہ حدیثاں ایسیاں بھی آسن جنہاں کو عقل نہ منے سی حدیثاں ایسیاں بھی آسن جنہاں کو زمانہ نہ منے سی حدیثاں ایسیاں بھی آسن جنہاں کو وقت دے لوگ تسلیم نہ کرے سن حدیثاں ایسیاں بھی آسن جنہاں کو وقت دے بادشاہ تسلیم نہ کرے سن جے تساں عقل دے پیچھے لگ پے جے تساں زمانے دی ریت روایت دے پیچھے لگ پے جے حدیث کو چھوڑ کے رسم و رواج دے پیچھے لگ پے تے سمجھو بربادی بن گئی ہے سمجھو تباہی
بن گئی ہے سمجھو ایمان بھی برباد ہو گئے سمجھو اے حدیثاں دی وجہ تو گمراہ ہو کے جہنم دا بالن بن گئے حدیث دے انکار دی وجہ تو حدیث دے رد دی وجہ تو اپنی عقل دی پیروی دی وجہ تو ہن ذرا غور کرائے ہی موقع تے حضرت امام ترمذی دے والد اپنے بیٹے کو ایک واقعہ سناون لگے آکھن لگے میں تے کو واقعہ سنانا ایک کیڑا واقعہ ہے میں بیت اللہ دا طواف ودا کرنا رات دا وقت بیت اللہ دا طواف کرنے تیزی دے نال میں کو پیشاب آ گئے تیزی دے نال میں کو قضائے حاجت آ گئی ہے ہن میں سوچے می دور دراز جو ونجنا پوندا قضائے حاجت واسطے ہن تے سہولت واسطے واش رومز بن گئے لیکن او وقت واش رومز کہنان دور پہاڑ تے پتھراں دی اوٹ دے اندر ونج کے انہاں دیر پچھوں لوگ کے پیشاب تے قضائے حاجت کرنی پوندی آئی جے دور وینا تے طواف رہے ویندے جے طواف کرے نا تے قضائے حاجت تے دے ہن کیا کراں آدن ہوں دوران میں کو نبی پاک دی ایک حدیث یاد آ گئی ہے او کیڑی حدیث ہے لوگو حدیث ہے نبی پاک نے فرمایا جڑا بندہ آب زمزم پیون تو پہلے جڑی بھی دعا کرے اللہ پاک ان دی دعا قبول کر گھندے آب زمزم پیون تو پہلے اللہ کلوں جو منگے اللہ تا فرما دیندے نبی پاک دی حدیث یاد آ گئی ہے آدن سامنے آب زمزم پیا ہن ذرا غور کرائے سائنس بھی یا گالا دیئے جے بندے کو تیز پیشاب آیا ودا ہوئے پانی چا پیوے پیشاب مزید تیز ہو ویندے پیشاب تے قضائے حاجت مزید شدت آ ویندی ہے قضائے حاجت بھی تیز تھی ویندی ہے عقل بھی یہ گالا دیئے سیانے بھی یہ گال سمجھے سن جے بندے کو پیشاب آیا ودا ہوئے چھوٹا تے بندہ مزید پانی چا پیوے تے پیشاب زیادہ تیز تھی ویندے لیکن حدیث آدھی آئی آب زمزم پیون تو پہلے جڑی دعا چا کرو اللہ پاک کو دعا قبول کر گن دے حضرت امام ترمذی رحمہ اللہ دے والد آکھن لگے میں اپنی عقل دی نہیں مننی میں اپنی سوچ دی نہیں مننی بلکہ میں حدیث مصطفیٰ تے یقین کر کے آب زمزم پیون تو پہلے دعا کی تھی اللہ جب تک میرا طواف مکمل نہ ہوئے اللہ جب تک میرا طواف مکمل نہ ہوئے میری قضائے حاجت کو روک لے آدھن دعا کر کے تے میں پانی پیتے میں اللہ پاک نے اپنی ایسی رحمت فرمائی ہے اللہ پاک نے قضائے حاجت کو روک دیتا ہے میرا طواف بھی مکمل ہو گئے صبح دی اذان ہوئی ہے صبح دی نماز بھی میں حرم دے اندر ادا کی تھی حالے تک اللہ پاک نے قضائے حاجت کو روک دیتا ہے لوگوں مانا کیا سمجھ آیا عقل کچھ ودیا کے زمانہ کچھ ودا کے معاشرے دا قانون کچھ ودا کے وقت دے مولوی کچھ ودیا کے نبی پاک دی حدیث ایک سائڈ تے ہوئے مولویاں دی نہیں مننی مسلک دی نہیں مننی جماعتاں دی مہر تے یقین نہیں رکھنا سائنس دی تحقیق تے یقین نہیں رکھنا اپنی عقل دے پیچھوں نہیں کھڑے ہو بننا ایمان دا تقاضا ہے انما المؤمنون الذین آمنوا باللہ ورسولہ ثم لم یرتابوا جنہاں اللہ تے ایمان گھن آئے ہو اللہ دے سونے نبی تے ایمان گھن آئے ہو ایمان دا تقاضا ہے اللہ دی بات تے یقین رکھنا ہے اللہ دے سونے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی بات تے یقین رکھنا ہے اوہ میرے مدنی دے میٹھے میٹھے بول اوہ میرے مدنی دے میٹھے میٹھے بول اوہ دن دے کنا وچ راسنو ہے گھول اوہ میرے مدنی دے میٹھے میٹھے بول آقا دیاں قدمت چلنا ضروری ہے من یا نہ من ساڑی یہ ہو مجبوری ہے ہکا مجبوری ہے سادی دولت سادی مجبوری نہیں پیسہ سادی مجبوری نہیں وڈی جماعت ہون سادی مجبوری نہیں اوے کوئی جائیداد سادی مجبوری نہیں پگ تے عزت سادی مجبوری نہیں سادی ہکا مجبوری ہے ساکو نبی دا در چھڑوا کے امتیں دے در تے نہ رول سادی ہکا مجبوری ہے ساکو اللہ دے پیغمبر دی حدیث چھڑوا کے کہیں امتی دے قول دے پچھو کھڑا نہ کر ہکا درخواست بیٹھے کریں دے مندہ نہیں سے کڑھیں دے گال ہی نہیں سے دیں دے تانے نہیں سے مریں دے درتے دل بیٹھے پیش کریں دے سادہ ہکو مطالبہ ہے کہیں امام دا قول و قرار نہ لکھا سادہ ہکو مطالبہ ہے کہیں مسلک دی موہر تے پنچھو ساکو نہ کھڑا سادہ ہکو مطالبہ ہے سادے کلوں جو منوام نہیں اساں منن واسطے تیار ہیں سادے کلوں جو کروام نہیں اساں کرن واسطے تیار ہیں لیکن اون تو پہلے ساکو او عمل سونے مصطفیٰ دی حدیث وچوں لکھا دے یا اللہ دے قرآن وچوں لکھا دے یا نبی پاک دے فرمان وچوں
وچوں دکھا دے اگلا صاف بعد وچ گھنسوں اون چیز تے عمل پہلے کرے سوں اگلا صاف بعد وچ گھنسوں اون چیز تے ایمان پہلے گھننا سوں لیکن شرط ہے او بات اللہ دے قرآن وچ ہوے یا سونے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمان تے آپ دی حدیث وچ ہوے ایو پیغام بیٹھا دینا آقا دیاں قدماں تے چلنا ضروری ہے اوے سونے دیاں حکماں تے چلنا ضروری ہے آقا دیاں سنتاں تے چلنا ضروری ہے من یا نہ من ساڈی یہ مجبوری ہے اوے من یا نہ من ساڈی یہ مجبوری ہے ساکو امتی دے در تے نہ رول اوے ساکو امتی دے در تے نہ رول اوے میرے مدنی دے میٹھے میٹھے بول دن دے کنا وچ رس نو ہے گھول اوے میرے مدنی دے میٹھے میٹھے بول اوے میرے مدنی دے میٹھے میٹھے بول آقا جدوں بولن اسلام بن ویندا اے آقا جدوں بولن اسلام بن ویندا اے مومناں لئی دلیل برہان بن ویندا اے اوے مومناں لئی دلیل برہان بن ویندا اے آ کے رب دے قرآن نو تو کھول اوے آ کے رب دے قرآن نو تو کھول اوے میرے مدنی دے میٹھے میٹھے بول دن دے کنا وچ رس نو ہے گھول اوے میرے مدنی دے میٹھے میٹھے بول او میرے بزرگوں تے دوستو عظمت مصطفیٰ عظمت قرآن و حدیث علماء حق علماء اہل حدیث نعرہ تکبیر او میرے بزرگ دے دوستو میں آخری پیغام دے اور اپنی بات کو ختم کراں یاد رکھا ہے میری بات کہیں مولوی دے پیچھے لگ کے کہیں مفتی دے پیچھے لگ کے سونے نبی پاک دی سنت تے آپ دی حدیث دا مذاق کرانا بڑھائے میں حوالے دا ذمہ داراں صحیح سند دے نال پرے سامنے ایک واقعہ پیش کرنا حضرت امام ابو داؤد رحمہ اللہ حدیث بیٹھے پڑھے حدیث غور کرنا لوگو حدیث پڑھے این حدیث تے آئے کہ جڑا بندہ دین دا علم سکھن واسطے جڑا بندہ قرآن حدیث دا علم سکھن واسطے جڑا بندہ اللہ تے اندر رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دیا باتاں اور اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی تعلیم سکھن واسطے آپ دی تعلیم دے واسطے جڑا بندہ سفر کرے فرشتے اندے واسطے اپنے پر کھول لیون جڑے ویلے امام صاحب نے حدیث پڑھائی ہے ایک شگرد آکھن لگا عقل تسلیم نہیں کریں دی عقل نہیں منے دی فرشتے بھلا اندے واسطے کیویں پر کھول سکدے ہیں فرشتے بھلا اندے واسطے کیویں پر کھول سکدے ہیں غور کرائے لگو آکھن لگا میں ہن ذرا اپنی جتی دے تلے کل لوا گھندا فرشتے جڑے پر کھلے سن میں انہاں کلاں دے نال انہاں دے پراں کو زخمی کرے سا میں کو لگے پتا کہ کیویں پر کھلے نن فرشتے غور کرائے این حدیث دا مذاق بناون دی کوشش کیتی ہے اپنی عقل دی وجہ تو اپنی سوچ دی وجہ تو سارے معاشرے دے اندر بھی کئی لوگ موجود ہیں کوئی رفع الیدین کرے تے دن مکھیاں کھڑے اڑیندن صحیح مکھیاں تے کائنا نہیں تنیا کیوں کھڑا رفع الیدین کرن جتنے مردی تانے لیو میں اپنا درد دل پیش کرے سا بخاری اٹھا اس بات رفع الیدین دے دلائل موجود سنن نسائی اٹھا اس بات رفع الیدین دے دلائل موجود جامع ترمذی اٹھا اس بات رفع الیدین دے دلائل موجود محدثین دے کتب اٹھا اس بات رفع الیدین دے دلائل موجود رفع الیدین نبی علیہ السلام کریں دے ہن آپ دی متواتر سنت لوگو نبی پاک دے سارے صحابہ کریں دے ہن نبی پاک نے رفع الیدین تو بغیر کوئی نماز نہیں پڑھی میں کیڑے رفع الیدین دی بات بیٹھا کرنا متا کوئی بھولے کیچ ودا ہوئے میں رکوع تو پہلے والے رفع الیدین دی بات بیٹھا کرنا میں رکوع تو بعد والے رفع الیدین دی بات بیٹھا کرنا ایویں ہی 2 رکعتاں مکمل کرن تو بعد تیسری رکعت واسطے جڑے ویلے کھڑے تھیندے ہیں میں ہوں رفع الیدین دی بات بیٹھا کرنا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اے حدیثاں موجود ہیں آپ رفع الیدین کرندے ہن حق بندے تہاڈا دلیل میرے کول منگو میرے علماء تو دلیل دا مطالبہ کرو اگر دلیل دے سکوں تے من گھنو نام دے سکوں تے وط تساں نہ منو اگر دے سکوں تے نہ بھی منو تے وط بھی لڑائی کہنی بس دعوت فکر ہے درد دل ہے لوگو نبی دی حدیث دا مذاق کڑا نہ بناویں این مذاق بنائے اپنی عقل دی بنیاد تے اے کیویں ہو سکدے طالب علماں واسطے فرشتے اپنے پر کھول دیون اے کیویں ہو سکدے این آکھے سہی میں اپنی جتی دے تلے کل لوے ساں تے فرشتے دے پر زخمی کرے ساں حدیث دا مذاق بنائے جویں سارے معاشرے چ حدیث دا مذاق بنایا ویندا ہے کوئی سنت تے عمل کر کے اپنی شلوار تے چادر ٹکنے تو اوتے جا کرے مذاق بنندن پانی لا کے آندے پے وے سہی چھوٹے بھرا دی سلوار پا کے آ گئے وے سہی
کپڑا نہیں ملیا تے ساکو دسوا ساں گھن دیواں سہی حضرت صاحب کوئی بارش تے کہنی آندی کھڑی حضرت صاحب کوئی دوڑ تے بھجن دا ارادہ تے کہنی حضرت صاحب تلے پانی تا کہنی لگدے بھول چوک کے چھوٹے بھرا دی شلوار پا اینچے اینچے مذاق اینچا اینچا استہزاء نبی دی سنت تے نبی پاک دی حدیث دا اوے سوچ سمجھ کے بناویں کہیں دی وڈی داڑھی دیکھ کے ان دی داڑھی دا مذاق بناون والے اے ان دی داڑھی دا مذاق نہیں بنایا میرے مصطفیٰ دی سنت دا مذاق بنائی سن جڑا حدیث دا مذاق بناوے حضرت امام ابو داؤد فرمیندن اون جڑے ویلے حدیث کو عقل دی بنیاد تے رد کیتا ہے تے مذاق بناون دی خاطر اپنے پیراں تلے جتی جڑی پائی ودا اون جتی تلے کل لوائے نے اللہ پاک نے خارج دی بیماری اون دے پیراں وچ بھیج دتی ہے او خارج ودی ودی اون دیاں لتاں وچ پھیل گئی ہے حدیث دا مذاق بناون دی وجہ تو روحاں لتاں کولوں محروم تھی گئے عزیز بزرگوں تے دوستو میں پیغام بیٹھا دینا جیڑا بندہ عقل دی بنیاد تے یا لوکاں دیاں گالیاں دی بنیاد تے نبی دی حدیث تے نبی دی سنت تے نبی دے فرمان دا مذاق بناوے او دنیا وچ بھی ذلیل تھی ویندا ہے او آخرت وچ بھی ذلیل تھی ویندا ہے عزت ایمان والے کو مل سی اور ایمان کیڑی چیز دا نام ہے اللہ تے اون دے رسول تے ایمان گھننا من تو بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم جی میں فرما دے من اللہ پاک جی میں فرما دے من عقل تسلیم کرے نہ کرے ہوں بات دے اتے ایمان رکھنا ہے یقین رکھنا ہے اللہ کول دعا ہے اللہ عمل کرن دی توفیق عطا فرماوے السلام علیکم ورحمۃ اللہ